اک سسٹر نے کمنٹ کیتا کہ مقدس کو صفائی کا ایوارڈ ملنا چاہیے۔ کالا صابن ہووے۔ فیر نالے میری بھین، گل ایہہ ہے، اینی محنت کون کرے؟ پنڈاں والیاں بڈھیاں تاں سمجھ آئیاں، بھیناں ساڈیاں محنت کر لیندیاں، جیہڑی شہراں چ بیٹھیاں۔ اوفو، میرا ناخن ٹوٹ گیا۔ او مما، میرا ناخن ٹوٹ گیا۔ اس نے کہنا جی، او مما، میرے ناخن کالے ہو گئے۔ ایداں دے کم میری بھین صرف دیہاتی عورتاں ہی کر سکدیاں۔ ہاں، مہماناں نے نا دوروں آنا وا بہت زیادہ، تے فیر جدوں آن گے نا تے انشاءاللہ فیر تہاڈے۔ ماشاءاللہ جی، سالن جیہڑا میں اپر رکھ لیا تے سالن ایتکی نا ایداں دا ہی بنانا وا۔ تے شملہ، آلو تے سالن تے وچ پیاز پایا، ہور کوئی چیز نہیں پائی، یعنی کہ سکے مصالحے جیہڑے ہوندے نا، اجوائن، زیرہ تے دوسرا نمک تے ہلدی، ایہہ چیزاں بس پائیاں، ہور کوئی چیز نہیں پائی۔ ایہہ نا اماں جی دی نا پسند دی سبزی ہے، اس کر کے فیر ایداں ہی بنا رہے۔ تے نالے ایہہ چ کہ اماں جی کہندے مرچاں نہیں پانیاں ہیگیاں، تے بس اسی نہیں پائیاں سی کہ چلو جداں تسی کھاؤ گے، اسی وی اوداں ہی کھا لاں گے۔ نالے جی، اسی یوٹیوب فیملی نوں اک گل پچھنی ہے، اوہ یوٹیوب فیملی نوں گل جنت دی مما پچھے گی۔ ہاں جی، تسی دسنا وا سب نے کہ جنت گل دے بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی ہاں میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ ہس کے نا میرے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ وی ٹھیک، اللہ پاک آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے ہاں جی سٹارٹ۔ جدوں میں انٹرو پانی آں نا تے جنت مینوں بڑا ہساندی ہے، اس کر کے میری انٹرو خراب ہو جاندی ہے۔ ہیں جنت؟ تے ایتھے جیہڑا میں بیٹھی ہاں ناشتہ تیار کرن دی، پہلے میں باہر کردی سی، تے باہر جیہڑا نا اللہ دا شکر ہے کہ لپائی جیہڑی نا ہو گئی ہے۔ تے اماں جی نے اودوں باہر نکل کے دیکھیا جدوں نا لپائی ہو گئی سی۔ تے ایہہ وی شکر ہے کہ صبح صبح جیہڑا کم آ نا پہلے نبڑ گیا وا۔ تے ہن جیہڑا ناشتہ تیار کردے آں۔ تے اماں جی دا میں ناشتہ تیار کر لیا، ہن اسی اپنا ناشتہ تیار کردے آں۔ السلام علیکم جنت گل، گلے گل امی جان، کی کر رہے ہو دونوں دادے پوتی؟ سیب کھا رہے ہیں۔ سیب کھا رہے ہو؟ ہاں جی۔ کلے کلے؟ ہاں۔ جنت، سیدھی ہو جا۔ او سیدھی ہو جا بھائی، سیب کھا لے۔ ماشاءاللہ جی، امی ناشتہ وی تہاڈا بنیا ہے۔ سیب کھا کے تے 10 منٹ ٹھہر کے فیر روٹی کھا لے جے۔ ٹھیک ہے۔ آہ کی کیتی کھڑی؟ ایہہ رس، چاہ رس۔ ایہہ چاہ رس کھادے جی، تے ایندی حالت دیکھو، منہ کداں ہویا پیا، تیرا بیڑا جنت۔ ایداں جی اسی وی کھاندے سی نکے ہوندے کدے کدے۔ ایہہ تاں تھوڑی بہت خراب ہوئی، اسی تاں بہت خراب ہو جاندے سی۔ ہاں جی، پھپھو میری تے میری امی لگے رہندے سی، تے میں تاں سر چ ہی امی کہندے توں پا لیندا سی۔ الحمدللہ جی، ناشتہ وغیرہ تے کروا کے نا ہن ویہلے ہو گئے۔ میں کہیا ہن نا ہانڈی تیار کر لینے آں تے سواہ کڈھن والی سی، سواہ کڈھ کے تے فیر کردی آں۔ باقی جگہ جیہڑی ہے نا ہن تھوڑی خشک ہو گئی، ترن پھرن جوگی تے ہے۔ ماشاءاللہ جی، لپائی ہو گئی ہے نا، تے ہن گھر دسنا وا کہ کداں دا لگ رہیا وا۔ تے ساڈی جنت نوں تے سوہنا لگن ڈیا وا، تاڑیاں ماردی پئی ہے، ہیں؟ کلیپنگ کر رہی۔ ہالے میں کپڑے چکنے سی دھون والے، اوہ وی نہیں چکے ہیگے، ہنے چکدی ہیگی۔ بڑا دھوں کڈھ دتا، خیر ہے؟ کوئی شاپر شوپر لانا سی، کوئی ٹکڑا شکڑا کسے چیز دا۔ ایہہ دسو، تسی مینوں جتیاں دی کوئی چیز ایسی لیا کے دیو جیہناں میں نا اگ بال لیا کراں سوکھی۔ ہن مینوں ایہہ دسو، تے یوٹیوب فیملی وی سنن ڈئی ہے کہ میں روز روز شاپر کتھوں کھڈاں دے وچوں کڈھ کڈھ کے تے شاپر توں باہروں لے کے آؤنی، میں ہی لے کے آؤنا یار، ایہہ توں کیہڑا لے کے آنی ہے؟ لے کے آندے تسی؟ جیہڑے سودے سودے والے سی، کوئی جیہڑی کوئی چیز لیاندے سی، اوہناں میں ساریاں دے شاپر میں جوڑ جوڑ رکھے ہوئے سی۔ چل تینوں لیا دیاں گا۔ ہن لیا دیاں گا، لیا دے۔ چل ہن بال دتے نا، بل گئی نا اگ۔ ہن نہیں۔ اج تینوں لیا دینے ٹکڑے۔ شاپر وی اوہ سڑ گیا، اوہناں اگ ہی نہیں بالی۔ فیر میں ہن کپڑے جیہڑے پھڑ ڈسکیاں جیہیاں، ٹاکیاں جیہیاں، اوہ اکٹھیاں کر کے تے اوہ بالیاں۔ ہن دسو میں کپڑے چل تینوں لیا دیاں گا، لیا دیاں گا، اج لیا دیاں گا۔ مینوں توں دسیا نہیں نا اگے، اج دسیا تے لیا۔ یہ دادی اور جنت گل بیٹھی ہے، امی اور جنت گل۔ مقدس، آہ چاول ایتھے رکھ دتے آ۔ ایتھے پھڑو۔ صاف کرنے آ۔ اچھا، پھڑدا امی۔ اٹھو تسی، مینوں پھڑا دیو۔ ماشاءاللہ جی، سالن جیہڑا میں اپر رکھ لیا تے سالن ایتکی نا ایداں دا ای بنانا وا۔ تے شملہ آلو تے سالن تے وچ پیاز پایا، ہور کوئی چیز نہیں پائی، یعنی کہ سکے مصالحے جیہڑے ہوندے نا، اجوائن، زیرہ تے دوسرا نمک تے ہلدی، ایہہ چیزاں بس پائیاں، ہور کوئی چیز نہیں پائی۔ مرچاں نہ لال پائیاں، نہ خشک تے نہ ہری پائی اے۔ تے ایہہ نا اماں جی دی نا پسند دی سبزی اے، اس کر کے فیر ایداں ای بنا رہے آں۔ اس جدوں بناواں گے نا، اسیں سارے رل کے کھاواں گے۔ تے نالے ایہہ چ کہ اماں جی کہندے مرچاں نہیں پانیاں ہیگیاں، تے بس اسیں نہیں پائیاں سی کہ چلو جداں تسیں کھاؤ گے، اسیں وی اوداں ای کھا لاں گے۔ رنگاں نہیں بنھن دینا۔ اوئے، بسم اللہ۔ تے الحمدللہ جی، چاول جیہڑے نیں میں صاف کر کے رکھ لئے تے پکانے نہیں ہیگے۔ ایہہ میں پکانے اودوں آ جدوں مہماناں نے آنا ساڈے کول۔ تے مہماناں نے نا دوروں آنا وا بہت زیادہ، تے فیر جدوں آن گے نا تے انشاءاللہ فیر تہاڈے نال شیئر کراں گے وی کیہڑی جگہ توں آئے نیں۔ تے کیونکہ جنت وی چھوٹی اے نا، تے فیر اوہ مینوں تنگ کردی، کم نہیں کرن دیندی، اس لئی میں ایڈوانس جیہڑے چاول نا صاف کر کے رکھ لئے۔ میں کہیا چاول بناواں گی۔ تے چاول جیہڑے میرے کول گھر پئے ہوئے سیگے، پرانے سیگے چاول، تے میں ایہناں نوں صاف ستھرا کر۔ بسم اللہ۔ ماشاءاللہ جی، آلو شملہ دا سالن جیہڑا تیار ہو گیا وا۔ تے مرچ جیہڑی نہ کوئی ہری پائی، نہ خشک مصالحے پائے آ۔ تے دیکھو کہ کنا مزیدار اور ٹیسٹی جیہڑا سالن تیار ہویا وا۔ یقین کرو، مرچاں توں بغیر وی مزیدار سالن بندا اور ٹیسٹی، ذائقہ بڑا اچھا۔ ہاں جی، کی کردی؟ ہاں جی۔ چھنڈ پھوک رہی ایں؟ ہاں جی۔ اس طرح کر، آہ میز وی چک لا مقدس، ہیں؟ ایہہ تے میں نا کپڑے استری کرنے۔ ہن کیہڑا ٹائم ہیگا کپڑے استری کرن دا؟ فی الحال ایہنوں چک دے، ایہہ چیزاں وی چک لے، تھلوں جگہ کھلی ہو جاوے۔ اچھا۔ میں بس امی دے کپڑے استری کیتے تے جی میز ایتھے ای رکھ دتا، کیونکہ میز ایہنے پہلے ای وچھایا سی، آپ جنت دے کپڑے استری کیتے۔ امی کپڑے میرے کول استری کرواندے، کیونکہ امی جیہڑے آ جی اوہ دوائی لائی سی اوہناں نے، اوہ نہا رہے نیں۔ روز بروز کہندے نیں جی بارش اج آنی، اج آنی، اج آنی، لیکن بدل وی بندے آ ایداں دے، دیکھیے آندی کدوں اے۔ کی کرن لگ؟ باہر کیوں کھڑیاں ماواں دھیاں؟ باہر کی کرن گئیاں سی؟ میں کہیا نا تے بچے وی بیٹھ کھڑے کھیڈن ڈئے سی، میں کہیا اوہ وی دکھا دیواں۔ تے نالے میں سوچدی سی کہ پوچا پھیر کے نا تے لائناں لا لئیے۔ لائناں کتھے لانیاں؟ دوسرا جتھے لپائی کیتی اے، اوہدے نال نال سائیڈاں دے نا سوہنی لگدی۔ دیواراں نال؟ ہاں جی۔ چلو، امی نے نہا لیا تے فیر جنت نوں پھڑا امی نوں بسترا بنا کے، تے فیر ایہہ کم کر لئیے۔ میرے ہتھ تے جی کل لگ گیا سی وٹا، جیہڑی وجہ توں زخم بن گیا۔ تیرا مطلب ایہہ وی ایہہ دیوار دے نال نال انج لائناں مار دئیے، ہیں؟ ہاں جی۔ انج کر کے، تاکہ خوبصورت لگے، مزید بارڈر لا دئیے۔ کیا بات ہے، بڑی اچھی سوچ ہے۔ Well done. چھوٹا ڈرائیور۔ اچھا، جنت گل، گلے گل، سکوٹر چلانے لگی ہو؟ مٹی دے ڈھیلے جیہڑے نا ہلے ایداں لگدے جیویں دیکھو گچ ہوندی اے، جیویں لال گچ ہوندی اے پکی۔ الحمدللہ جی، پوچا جیہڑا نا بھیج دتا وا، تقریباً 15 منٹ یا ادھا گھنٹہ جیہڑا ایہنوں رکھ دینے آں تاکہ ایہہ نا مٹی اچھے طریقے نال گل جاوے، پوچا تیار ہو جاؤگا تے فیر پوچا لاواں گے، فیر پوچا وی سوہنا لگے گا۔ آہ نال دیوار تھوڑی جیہی خراب ہوئی، ایہناں نوں وی لاواں گے۔ تے آہ دیکھو نا، جیہڑا فرش پایا سی نا، اوہ نال نال کندھ نوں لگے ہوئے۔ لگدا اتے کسے نے اگ بالی۔ اتوں سواہ دا بھر گیا۔ الحمدللہ جی، پوچا جیہڑا نا ساڈا تیار ہو گیا وا۔ تے ہن جیہڑا ایتھے تندور بنایا سی نا، تے اوہ جگہ جیہڑی اوہ پوچا لا دینے آں تاکہ اکو جیہی ہو جائے گی۔ تے ایدھرلی سائیڈ تے جداں پوٹے بنائے نا، ایداں ہی ایدھر تیار کر داں گے تے فیر ایہہ سارا مکمل خوبصورت لگے گا۔ تے دوسرا ایتھے تندور جتھے لگایا سی نا، تے ایتھے عجیب جیہی کندھ ہوئی پئی نا، تے بہت بری لگدی سی کندھ۔ اس کر کے میں کہیا چلو پوچا لا داں گے نا، تے ایداں دا ہو جائے گی دیوار اکو جیہی تے نال سوہنی لگو گی، ایداں تے بہت بری لگن ڈئی سی۔ ایہنوں پھڑ لے یار، ایہنوں جتھے توں بٹھائی دا، امی کول اینا شور ایہنے کیتا، آخری تنگ آ کے امی نے کہیا لے جا ایہنوں۔ زبردست ہو گیا۔ توں کڑی پھڑ آ، باقی میں بارڈر لانا واں۔ ایہہ تیرے کول نہیں ہونا اس طرح، ہتھ تولا تے کڑی نوں پھڑ لا۔ ایک سسٹر نے کمنٹ کیتا کہ مقدس کو صفائی کا ایوارڈ ملنا چاہیے۔ ورلڈ بک آف ریکارڈ، اس طرح دی کوئی کتاب، اوہدے وچ صفائی دا مقدس دا ناں آنا چاہیدا، جیویں ٹرافی ملنی چاہیدی اے، کوئی انعام ملنا چاہیدا اے، اینی صفائی کردی ہیگی۔ ہاں۔ تے اک سسٹر پچھ رہی سی کہ ایہہ برتن کاہدے نال دھونی اے؟ کالا صابن زندہ باد۔ اوہ چنگی طرح رگڑ رگڑ کے برتن دھو تے این چمک جاندا وا۔ ہاں، ایہہ ہتھاں دی محنت ہوندی اے۔ صرف زور لگدا ہتھاں دا۔ کالا صابن ہووے۔ فیر نالے میری بھین گل ایہہ اے، میری بھین نالے گل ایہہ اے، اینی محنت کون کرے؟ پنڈاں والیاں بڈھیاں تاں سمجھ آئیاں، بھیناں ساڈیاں محنت کر لیندیاں، جیہڑی شہراں چ بیٹھیاں، اوفو، میرا ناخن ٹوٹ گیا۔ او مما، میرا ناخن ٹوٹ گیا۔ اس نے کہنا جی، میری بھین نے کہنا، اوفو مما، میرا ناخن ٹوٹ گیا، یا کہنا، او مما، میرے ناخن کالے ہو گئے۔ ایداں دے کم میری بھین صرف دیہاتی عورتاں ہی کر سکدیاں، شہراں دیاں بہت اوکھا وا۔ بھانڈے چ سوبی جیہی پھیری تے صاف تیل شیل تے سدھا لایا تے چل بئی استعمال۔ ہاں۔ نالے جی اسی یوٹیوب فیملی نوں اک گل پچھنی اے، اوہ یوٹیوب فیملی نوں گل جنت دی مما پچھے گی۔ ہاں جی، تسی دسنا وا سب نے کہ جنت گل دے وال بڑے کرنے چاہیدے آ یا بڑے ہون دئیے کہ یا کٹنگ ایہدی کر لئیے، کیونکہ ایہدے وال دیکھو ایتھے تک آنے شروع ہو گئے تے ہن جیہڑے نا سیٹنگ کرانے وی کرا وی سکدے آں۔ تے میں کہیا جیہڑا مشورہ نا اپنی یوٹیوب فیملی کول پچھدے آں کہ کی جواب دیندے آ، تے اگر کہن گے کٹنگ کروا لو تے کروا۔ ہاں جی امی، ٹھنڈ تاں نہیں لگ رہی؟ ٹھنڈ تاں لگدی پئی اے، ہن کی کراں؟ چلو، چاہ شاہ بنانے آں۔ تے نالے اک مشورہ دیو امی۔ پوچا جتھے آپاں مٹی پا کے لپائی کیتی سی، اوتھے پوچا لا لئیے ہن یا سکن توں بعد یا سویرے لائیے؟ ہن سک لون دے تے دوآ مڑ لوے۔ تھوڑا جیہا سک لئیے۔ ہاں۔ مقدس، امی کہہ رہی اے بئی ایہہ جتھے تسی مٹی دی لپائی کیتی اے نا، ایتھوں سک لین دیو، کل دوپہر نوں لایا جے، یا پرسوں لایا جے، کیونکہ گلی تے نہ لاؤ، کیونکہ رات نوں لنگھن لنگھن لگیا نا، پیر ہلکا پھلکا سلپ نہ ہو جاوے، کیونکہ اوہ لال مٹی اے، اوہ بڑی سلپری اے۔ آندیاں جاندیاں فیر ایہہ رات نوں سکنا نہیں ہیگا۔ ہن دوپہرے لا لواں گے، امی کہہ رہی، تے کل سک وی جائے گا، دوپہرے دھپ نکلی ہوئے گی۔ چلو جی، ساڈا ہن پروگرام کینسل ہو گیا تے کل انشاءاللہ تعالیٰ ایہہ سائیڈاں تے بارڈر لاواں گے۔ پوچے دا۔ پوچے دا۔ پوچے تے ساڈے تے۔ تے لوانا جنت گل کولوں اے۔ ٹھیک ہو گیا؟ لائیں گی جنت گل؟ ایہنوں سانبھنا مقدس تیرا ہی کم اے۔ لو جی، جنت گل نوں کم از کم ادھا پونا گھنٹہ کھلان توں بعد ایہنے اینا کو شور کر دتا، آخر کار مینوں ایہدی ماں نوں دینا پیا۔ گھڑیاں تے میرا کرن دا مقصد ایہہ اے کہ کلر شلر دیکھو، گھڑے تے لالٹین کنا پیارا لگ رہیا اے جی۔ ہن جی اک ساڈی شام دی روٹی the time ہو گیا تے اوس ٹائم ہی جنت نے ضد کرنی شروع کی کہ میری مما نوں دیو۔ ہن ویکھو نا، چپ اے، دیکھ لا، چپ ہیگی۔ اندر قسم اللہ دی میرے سر نوں درد چڑھ گئی چپ کرا کرا کے۔ اذاناں وی دو دفعہ دتیاں، اذان وی دتی اے میں ایہدے کول، لیکن واہ مجال اے چپ کر جائے۔ الحمدللہ جی، روٹی بنانی تے میں سٹارٹ کر لئی اے، تے پر میں امی نوں پچھیا، میں کہیا، "امی، کداں دی روٹی کھانی اے؟" امی کہندے کہ نا گھیو والی کھانی اے، تے میں کہیا، "چلو گھیو والی روٹی بنانے آں۔" تے بس ایہہ تھوڑا تھوڑا گھیو لا کے تے بنا کے دکھاؤں۔ کدی کدی رات the time دل کر پیندا کہ پراٹھا کھائیے، کدی دوپہر the time دل کر جاندا کہ اودوں کھا لئیے پراٹھے۔ ماشاءاللہ جی، امی نوں تاں اسی روٹی دے دتی، امی ہن جی اندر کھان ڈئے روٹی، تے اسی اپنے واسطے نا ایدھر آلو شملہ تے نال کڑھی پکوڑا جیہڑا نا اوہ وچ مکس کر لیا، تے ماشاءاللہ بڑا ہی مزیدار کڑھی پکوڑا وی بنیا وا تے شملہ وی۔ اسی تے ہن سوچ لیا کہ نا ایداں ہی کھا کے نہیں مرچ مصالحے چھڈ دینے۔ بسم اللہ۔